کو سارا ساڈی بولی چ بہت سارا فوعل مبالغے دسی گئے بہت زیادہ اللہ سیاں کیشا بہت زیادہ تو اتنا آخیا میں تانوں دتا ہے بہت زیادہ اے تو نہیں دسیا نا بھئی کیڑی شے بہت زیادہ وہ شے متعین تو نہیں ہوئی اللہ دا کوئی ایک شے ہوندی تو میں متعین کردا کوئی ایک شے نہیں نا میں علم دیتا تے کوثر والا میں علم دیتا تے کوثر والا میں قرآن دیتا تے کوثر والا میں بیان دیتا تے کوثر والا میں اعلان دیتا تے کوثر والا میں معراج دیتا تے کوثر والا میں امت دیتی تے خیر کثیر دیتی میں عمل تے اصل تے عدل تے وصل تے نسل دیتا تے بڑا اعلیٰ مقام والا دیتا میں اسم دیتا جسم دیتا میرے پاک پیغمبر میں محفل تے بزم تے عزم تے جزم تے نظم دیتا اے بھی میں دیتا تے کوثر والا دیتا میں فتوہ تے دعویٰ دیتا تے کوثر والا دیتا میں خطبہ تے اسوہ دیتا تے کوثر والا دیتا میں ظاہر تے بطن دیتا تے کوثر والا دیتا میں صبح مساء عشاء دیتا تے کوثر والا دیتا میں اصحاب و ازواج و اولاد دیتے تے کوثر والے دیتے میں انوار و ادوار و اتوار دیتا تے کوثر والا دیتا میں سر و اسرار دیتا تے کوثر والا دیتا میں اقبال و ادبار و لیل و نہار دیتا تے کوثر والا میں حسب نسب جذب قصب دیتا تے کوثر والا میں فضل شرف دیتا تے کوثر والا میں لفظ حرف دیتا تے کوثر والا میں عین دا طرف دیتا تے کوثر والا میں عین زین بین دیتا تے کوثر والا میں مقام تے شان تے رتبہ تے رقبہ دیتا تے کوثر والا میں نبوت رسالت مروت نبوت نبوت سروت دیتا تے کوثر والا میں تصور تخیل تشرف دیتا تے کوثر والا میں تعلیم تنظیم تحکیم تبلیغ دیتی تے کوثر والی میں تصور تمنن تحبب تودد تلطف تشرف دیتا تے کوثر والا میں تشریف و تمکین دیتی تے کوثر والی میں تبلیغ و تنویر و تطہیر و تجویز و تفسیر و توضیح و تلویح دیتی تے کوثر والی میں ترقی تسلی تدلی تجلی تجری تحری دیتی تے کوثر والی میں مقام اعلان دیتا تے کوثر والا میں سفر تے حضر دیتا تے کوثر والا میں نظر تے بصر دیتا تے کوثر والا میں فکر تے فقر دیتا بھی کوثر والا اے میرے پاک پیغمبر اتھے بھی جو کچھ دیتا کوثر والا تے اگا بھی تینوں دیونا ہے حوض کوثر والا اللہ اکبر او حوض کوثر بھی کوئی چھوٹا جی حوض نہیں میلاں لمبا